ملک مختار حسین کھوکھر صاحب آپ کے سامنے خطاب فرما رہے ہیں۔ ان کے فوراً بعد محقق دورہ شہنشاہ فضیل و صاحب سرکار علامہ حامد رضا سلطانی صاحب ممبر پہ تشریف فرمائیں، وہ خطاب فرمائیں گے۔ ان کے بعد جناب قبلہ حبیب رضا حیدری صاحب، ان کے بعد سرکار علامہ ناصر عباس صاحب ملتان، ان کے بعد جناب ناصر حسین علامہ ناصر عباس صاحب نوتک، ان کے بعد سید اقبال حسین شاہ صاحب بجاڑ والے۔ یہ تمام شخصیات جو ہے تشریف فرمائیں اور اپنے وقت کے اندر خطاب فرمائیں گی۔ جناب ملک مختار حسین کھوکھر صاحب آپ کے سامنے خطاب فرما رہے ہیں۔ وقت نو آپے بے ٹھیک کی اعلان ہے سید مظہر حسین جتھے بھی یہ بار ایک بندہ انہوں نے انتظار ہے چھے گل سنو آپ چھوٹے گیٹ تک کھڑے ہو گئے ایک میک دیویں پیچھے دست دعا ایک مرتبہ الحمد 3 مرتبہ کل بمائے صلوات بانیان مجلس دے مرحومہ واسطے والدہ صاحبہ اور غزنفر گوندل واسطے ثواب ارسال کرو نا۔ اللہم صلی اللہ علیہ محمد۔ بسم اللہ الرحمن الرحیم الحمد بسم اللہ الرحمن الرحیم قل بسم اللہ الرحمن الرحیم صلوات بارے دیگر صلوات جناب۔ جی میں ذکر سونا ہے، جی میں وارث سونے سونی زبان نال سونی صلوات۔ نعرہ تکبیر اللہ اکبر، سب بولو بابا نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، سب بولو نعرہ حیدری یا علی مشکل کشاد، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد۔ دوہاں جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت، دوہاں جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت۔ صلوات بادشاہ حسین دی ذات تے بلند آواز۔ قبلہ اجازت تے میں ذکر پاک شروع کرنا۔ مولا کائنات توڑا ٹرایا قبول فرما دے، جتنے قدمہ توں جتنے زنوں مار چل کے آئے ہو اللہ توڑا ٹر کے آیا قبول فرما، اللہ توڑیاں دعاواں قبول کرے، اللہ توڑیاں آساں توڑ چڑھا، دنیا بھی غماں دکھاں مصیبتاں تو مولا تو امان تے پناہ دے۔ بانیان مجلس دے اہتمام، خرچ اخراجات لنگر نظر نیاز مولا قبول فرما، ویڑے وستے رانے دھیاں پتروں نال بہنا براواں نال سنگت ساتھ دے نال دوستاں باباں نال پورے خانداناں نال پورے موزے نال پورے رجوئے نال شیعہ سنی سمیت مولا وسطہ رکھ تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت سے بس مہربانوں شروع پہ کرنا۔ جیڑا بندہ علی دی الفت دے گیت گاوے ایک ایڈا لطف ہے، جیڑا بندہ علی دی الفت دے گیت گاوے ایک ایڈا لطف ہے، خلوص نیت دے نال آکے جے غم مناوے ایک ایڈا لطف ہے۔ جیڑا بندہ علی دی الفت دے گیت گاوے ایک ایڈا لطف ہے، خلوص نیت دے نال آکے جے غم مناوے ایک ایڈا لطف ہے، تے 5-12 دے پیار دے وچ جے موت آوے 5-12 دے پیار دے وچ جے موت آوے ایک ایڈا لطف ہے، پکڑ کے مونڈھا قبر دے اندر علی جگاوے۔
حسنین شریفین عید دے روز نانے دے موٹے تے سوارن ایک بندے دی نگاہ پئی آدھے سبحان اللہ قبلہ کیڑی سونی سواری ہے اللہ دا نبی اس بندے دیکھ کے فرمے دین بے وفا تو وفا نہیں ہوندی بے وفا تو وفا نہیں ہوندی کیا دل دی کوٹھی صفا نہیں ہوندی بے وفا تو وفا نہیں ہوندی کیا دل دی کوٹھی صفا نہیں ہوندی تلے ول ول سواری دے دائیں اتے تیری نگاہ نہیں پوندی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز سے نال صلوات حل عطا علی الانسان حین من الدار لم یکن شیء مذکورا صلوات وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا صلوات مقدور ہمیں کب ہے تیرے بس کہ رقم کا واسطہ رکھے شکر گزاراں اپنے عزیزاں دا علامہ ناصر عباس حامد سلطانی جیوے ہوئے زندگی ہوئے ٹائم ہوندا اور حبیب رضا مولا خضر دی عمرہ کرے حیا کیتا نے بخت دستارہ فلک چارم تے چمکنے کوئی ہے درواگو اور وکھا کوئی ہے درواگو
मालिक रब दिया मर्जियां दा होवे मालिक रब दिया मर्जियां दा सूरत होवे जदी वजहुल्लाह बहुत मेहरबानी गाजी रंगलावे तुसा जियो तुहाडे बचड़े जीवन कूफे दा शहर है मुकदमा दायर है सिपाहियां दा वैर है हाकिम दा कहर है शिकायतां दी भरमार है एक पर्दादार है जेको अली नाल प्यार है गाजी रंगलावे कमर नाम है अली दी कनीज है बड़ी बात तमीज है जेड़ी मौला अली को अजीज है तेरी शिकायत कर दी है अली दी तारीफ क्या शिकायत कर दी कूफे दी औरतन इकट्ठा कर दिए आदि मैं नहीं आती घर का कम ना करो बच्चे ना पालो खाना ना पकाओ ये सारे काम करो पर ये भी आखो अली हक के दरबार च बुलाया दरबार च आदे मैं सुने मेरी शिकायत कर दी है अली दी तारीफ अजी मैं तो अली दी तारीफ करनी हाँ पर नबी दी हदीस तो रहनी है केड़ी पैगंबर सलाम नहीं फरमाया जे आदम दा इल्म वेखना होवे नूह दा इल्म इब्राहिम दी खुल्लत मेरे भिरा अली नू वेखे 1.25 लाख नबियां दे औसाफ दा मालिक मेरा वीर अली है गुस्सा आया कत्ल करा दो कत्ल करा के सहरा छटा छोड़ा कबर बना छोड़ी दफना छोड़ी अब्दुल्ला कल्बी जेड़ा कमर दा शोहर है मौला अली नू शिकायत की थी मौला थोड़ी कनीज नू जालिम बड़ी बेदर्दी नाल कत्ल करा छोड़े दफना छोड़े कबर बना छोड़ी मौला अली फरमाया चल मैनू कमर दी कबर विखा अब्दुल्ला दे नाल रल के मौला कबर दे पासे टुरे अजा दूर आए अब्दुल्ला कल्बी आदा मौला ये सफेद रंग दे परिंदे जेड़े कमर दी कबर दाखिल पे होंदे अपने मुंह दे विच कुछ मेवा जात हैं फरमाया परिंदे नहीं ये जन्नत दे मलाइक हैं जेड़े रिस्क पहुंचा रहे हैं कमर नू है मौला कमर रिस्क ले रही फरमाया तै नहीं सुने मम माता अला हुब्बे आले मुहम्मद माता शहीदा जेड़ा साड़ी मुहब्बत च मरे शहीद तो जिंदा होंगे रिस्क अच्छा है मौला मैं कमर नाल को गल्ला करा मैं जवाब देसी फरमाया कबर ते ना आला आए मौला अली हाथ मारिया फरमाया कुम बिस्मिल्लाह भाई थोड़े बछड़े जी कफन पा के कमर कब्र चु बाहर आ गई मौला अली फरमाया कमर ये तेरा शोहर अब्दुल्ला कल्बी आधा तू मर गई है खत्म हो गई है फना हो गई है जरा अपने शोहर नू दस ता मौला अली दे पैरां ते हथ ला के कमर आ दिए जेंदे दिल विच मौला तू होवे मौला वस्ता पैरां ते हथ ला के आ दिए जेंदे दिल विच मौला तू होवे पहलक मारे कदी मरदाने जेंदे दिल विच मौला तू होवे पहलक मारे कदी मरदाने हथ लिखिया कबर च होरा आया है न मेरी कबर च होरा आया है दिती कबर मेरी उला जन्नत बड़ा गाजी रंग लावे तुसा जियो थोड़े बचे जीवन मौला अली फरमेंदन कबर जरा
اپنے شوہر میں بھی دس کہ اگے ماحول کیا ہے، حکومت کہہ دیے، شاہد کہہ دیے، نگران کون ہے، پورا انتظام کہندا ہے، اپنے شوہر عبداللہ قلبی دس کمر نہیں وہ استاد شاگرد ہیں انہاں دی آپس کی گفتگو ہے، کوئی گل وہ ساریاں ہوندیاں رہندیاں، کوئی گل غازی رنگ لاوے، بسم اللہ بسم اللہ، مولا زندگی کرے، مولا زندگی کرے، او ٹھیک ہے بسم اللہ۔ غازی استاد شاگرد ہیں وہ آپس میں، بہت مہربانی مولا فرمائے دیں کمر بسم اللہ کرا کمر ذرا اپنے شوہر نو دس اگے حکومت کیسی کہندی شاہی ہے، تا مولا علی دے قدمت ہاتھ لایا، عبداللہ قلبی اپنے شوہر نو ویکھ کیا دیئے، ہے خلد ریاست سیدانی جی نہیں کوئی نہیں انہوں نے ناکوار گزری کہہ رہے ویکھ کیا دیئے، ہے خلد ریاست سیدانی اٹھے حسن حسین دی شاہی ہے خلد ریاست سیدانی اٹھے حسن حسین دی شاہی ہے بوزر کمر تے ہرنر کے بہلولوی بزم سجائی ہے بیاں ہورا پھل برسیندیاں ہیں بیاں ہورا پھل برسیندیاں ہیں اتھے ساکیے کوثر اسد اللہ مولا فرمائے دیں کمر تو میری محبت شہید ہوئی ہیں، علی تنو دوبارہ زندگی نہ دے، کمر وے کیا دی مولا تیری محبت دے وچ موت آئیے، تیری محبت جیڑا لطف قبر دے وچ آیا ہے نا، ہن میں فانی زندگی نہیں چاہتی، فانی دنیا نہیں چاہتی۔ فرمایا نہیں کمر مجبوری ہے، 40 سال تیری زندگی بتائے نا، وطن تے ٹوروان تبلیغ چھوڑ، اللہ ایک پتر لے سیا ان دا نام وہب قلبی رکھ، تے جڑاؤ پتر دنیا تے آوی کرنے اذان اقامت آکھن دے بعد اکو آکھیں پیر سلام پہ دینا، نالے اپنے اس پتر نو میں علی دے ایک سنیہ پہنچا میں، مولا کیڑا سنیہ ہے تا مولا علی کمر نو آدین اکو اے سنیہ دے میں پیر پیادا بھی تو سنگتی ہے بے وطنہ دا دیدہ ویدانا بھول جاویں خدا تیریاں دھیاں دے پردے سلام بسم اللہ کرا، امام حسین کوئی دکھ نہ دے وے، تو سنگتی ہے بے وطنہ دا دیدہ ویدانا بھول جاویں 9 لکھ چمریدہ کوئی ویکھے رکو کلیا چھوڑنا ٹر جاویں تیری جنگ میرے اکبر دی جنگ نو تیری جنگ میرے اکبر دی جنگ خدا تیرے پردے سلامت رکھ۔
بسم اللہ کرنا تیری جانجے میرے اکبر دی جنج نو تیری جنج میرے اکبر دی جنج نو عامل سی کربل دے صحرا کیا بات ہے بہت سونا رونا ہے ایک ہاں جی آ گئی میری حیثیت تے کافی میں جب بڑا ذاکر جو نہیں معمولی جہمت دا ہنسائیاں دا مولا تو وسط رکھے کمر ٹر گئی مولا علی دی دعا دا نتیجہ آ گیا نام رکھیج گیا وہب قلبی پلدا پہ آئے کہیں کہیں ویلے ماں پیشانی چمیا آکھیا جلدی جوانوں میں ہا تیرے سر تے سیرے پاواں ہا تیری شادی دے بہانے مولا حسین نو بلواواں ہا شاباش کوئی دیر لگ دی ہے توڑے رومن مولا دی زیارت کرنا زمانے دے نشیب و فراز پلٹا کھادا ہے جوان ہویا ہے وہب قلبی ماں دے ودھے نرمان شادی دی تاریخ پکی ہوئی دعوت نامہ لکھا ہے کاسے نو لتا ہے مولا حسین تک دعوت نامہ پہنچا کاسے ٹورے آئے انہوں دو محرم نو میرے بادشاہ دے ڈیرے کربلا لگے فرمینے غازی جی نمازی ون چورستے تے کھڑ آج ایک میرا مہمان پیا دئی مولا عباس رستے تے آکھڑ ہوتے ہیں ناکا سوارے ایکا سے دن خود راویے آدھے جرہ میں قریب گیا نا سونے جوان حقل ماریے کاؤنے کتھوں پہ آنا ہے کن ونج نہیں کہہ کو مل نہیں قاصد آدھا ہے میں بے پرواہی نال سرسری نگاہ ماری ہے ٹرتا رہے ہیں آدھا جڑا میرا ناکا آگے چلا گیا ہے نا پچھو ٹرے جوان آدھا چلو میں نو نہ رسا میرا سردار حسین پہ پوچھ دئی میں اپنا کوئی کنٹرولی مضمون پڑھ کے تین خوش کر سکتا ہوں لیکن میری عادت ہے میں ہمیشہ کردہ ہوں تو بھویں رو تے بھویں پرا منہ کر کے بے میں نے فرق پاؤنا ہے چٹیاں کیویں کھڑ لگ پاؤں دے ہو گھر بیٹھے رہ کرو بس مجلس کیوں آ دے ہو کمال ہو گئی یہ میں نے نہ دسا میرا سردار حسین پہ پوچھ کاسے دادا جی میں پکھی نو غز لگ دا ہے حسین دے نام تے میں تڑپیاں ناکہ تو دھک مارے آئے میں کہا کون حسین جوان آتا ہے ابن علی آدھا حکدت میں کاسے دا آدھا آئی سے جنگل اچ ملا سونا جوان کاسے درابی پچھو میں جلے سردار کول پہنچے ہیں تے میں کہا سلام میں نے آدھے علیکہ سلام جعفر تیری تے من صبح دی انتظار آئی تو ہون پہ آنا ہے کاسے دادا ہے جیڑا میرے نام تو واقف ہے میرے کم تو واقف ہے یقیناً اکبر دا بابا ہے کاسے دادا میں آکھا مولا یہ تو علی کنیز کمر دا خطے ان دا پتر واب قلبی جوان ہے شادی دا دعوت نام ہے کاسے دادا میرے سامنے لفافہ کھولے لکھے ہوئے آئی ایک خطے تو علی کنیز کمر دی طرف میرا پتر تو علی نوکر جوان ہے سلام دعا دے بعد اے تاریخ تائے ہے 61 ہجری جمعہ دا روز 10 محرم اگو نوٹے مولا جیتے ہیں تسی ناس ہو نا میں پتر نو سیرا نہ پیسا رجوع گردو پیشہ لے ہوں تحصیل پھالیا دے لوگوں منو ذکر دی قسم ہے جڑا نوٹ پڑے ہے نا حسین تکوکا مار کے رولنا ہے ڈھائی مار کے رولنا ہے کاسد نوا دن میری کنیز کمر نوا کے امام پہ آدھاوی تیری شادی دے میں اکبر کو پر نام رہے تیری شادی میں دعا پہ کرتا تھی یہ دے پڑھ دوں شالہ بستر میں راضیاں کنیز نوا کے تیری شادی دے میں اکبر کو پر نام رہے اس چند دیدہ کو کربل وچ قاسم کو
کو شام دے ڈاکو ویڑ گئے میں کو شام دے ڈاکو اللہ ماں بس میں راضیاں دھیاں دے پردے ہونی اتنا ہی چاہتا ہم ہونو واہ براوی ہے جڑا میں بنری پر لا کے جنج نال رلا کے اسے میدان کربلا چلنگیا تو میری ماں کمر منوا دی وے واہب میرا دل چاہتا ہے میں وال کھولاں ٹکڑا مار کے مر ونجا میں کھما کیوں خیر ہے منوا دی وے واہب جے سن سکتا ہے تا سن کوئی آدھا پہ حل من ناصر ہے شاباش بھلا انہیں کوئی ہے جڑا میری بہنہ دے پردے بچاوے وے واہب جلدی کر جلدی کر جلدی کر میں کہ ماں کدی جلدی کراں تا ماں وے کیا دیئے ونج ویک تسینات بے آوے چھے پیا کون غریب مریدہ ہے ونج ویک تسینات میں بسم اللہ کراں دنیا دا کوئی غم نہ ویکھے ونج ویک تسینات بے آوے چھے پیا کون غریب مریدہ ہے کنو آدھا بائے نہ آوے کیوں نہ میں عباس دا چیندہ ہے کیڑا جرم ہے اوپر دے سیدھا کیڑا جرم ہے بس بھائی بس ممبر چھوڑیں دا پیاں واہ بات ہے میں گھوڑا بجائے ہر اکھ میرے پاسے ویکھے میں تیری اکھ دے وضو دا دامینا گھوڑا بجایا ہے واہ بات ہے میں ٹبا چڑھیا سامنے ڈٹھے سبز رنگ دے خیمین کالیاں کناتن 9 لاکھ فوجے ایک زخمی ہے ہر کوئی یاد ہے مارو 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 او زخمی یاد ہے نہ مارو زینب نال واہ بات ہے میں فوجاں چ گزر دویا سامنے گیا دنیا دے ظلم دا نشانہ میرا سلام قبضہ تلوار تو متھا چاہ کے آدھن علیکہ سلام میری کنیز کمر دا پتر واب قلبی میرا ہی سلام ہوئی میں نے آدھن جلدی کر میدان چھوڑ میدان چھوڑ میدان چھوڑ واہ بات ہے کیوں میدان چھوڑا زخمی دس کیوں میدان چھوڑا تو میں نے وہ کیا دل اے مقتل گاہ بنریاں دے کہے اکبر رادا ویکھیا نے میں کائنات قربان کر دے ماں بسم اللہ کرا بسم اللہ کرا اے مقتل گاہ بنریاں دے کہے اکبر رادا ویکھیا نے ہاں اکبر دے بانی بن دے وچ قاسم کو چیندیا ویکھیا دے چھوڑ میدان تے واپس ونج تے چھوڑ میدان تے واپس بس بس واہ بات ہے مولا اکبر دا بابا ہے سجے کھبے پتراں تے بیگاواں دیاں لاشاں نہیں مہماناں دیاں لاشاں نہیں مینوں آتا ہے میدان چھوڑ تہانوں اس حال چھوڑ کے کی میں ونجا ختم ہو گئی ہے مجلس بند پیا پڑھنا جڑا وابا کہنا تہانوں اس حال کی میں چھوڑا تا میرا مولا فرمیندے میری غربت ساس کی تیری تیرا بے حد میں مشکور تو ٹر ونجے سے میدان وچوا تکوا دا یار ضرور تیرے سر سے میں شگدا دے
वाह बताए मैं घोड़ा भजाया है माँ को लाया माँ पुछदी वे वाहब दस तो सही कौन हा रुना है कौन पे मरींदा है तवा वे क्या दे ओ सादा पीर हुसैन है भी ओ सादा पीर हुसैन है भी ओ सादा पीर हुसैन है भी जकुहर कोई कत्ल करे दबिया जकुहर कोई कत्ल करे दबिया हो कोई तीर मारे कोई पत्थर मारे हो कोई तीर मारे कोई पत्थर मारे कोई जख्म रेत सटे दबिया कोई जख्म रेत सटे दबिया खत्म इलास आदि वे वाहब ये मेरे कन क्या पे सुन दे तू क्या प्यादा है तब आप अपने मुंह से मातम करके आ जाए अरमान में कोई डाल दे अन भैनाई दिया नाल दे अरमान में कोई डाल दे अन भैनाई दिया नाल दे और लुटवा के चमन बतूल द चन लुटवा के चमन बतूल द चन गुरबत दे हो के दे द पिया गुरबत